اج دے دن اللہ اکبر یقین جانو یہ میں سچی گل کردا پیا ماں اج میں جدو جمعے دی تیاری کردا پیا سا تقریباً 9 دے ٹائم 9 9:30 تو بعد یا 10 بجے دے قریب میں بیٹھا تیاری کردا پیا ماں اللہ اکبر اللہ تے میں بالکل اسی گل تے پہنچیا میں ڈائری تے نوٹ کردا پیا ماں کیڑے کیڑے علماء کرام ہن فوت ہوئے نے تے میں اج لکھدا پیا سا اچانک مینوں تواڈے فیصلہ آباد چوں فون آیا کہ شیخ الحدیث مولانا یونس بٹ رحمت اللہ علیہ بھی دنیا تو چلے گئے نے حضرات تیزی وقار علماء بڑی تیزی نال دنیا تو اٹھتے چلے جا رہے ہیں اور میرے استاد محترم امام قرات امام حضرت مولانا بابا جی قاری محمد یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ ایک قرات دا امام سی وہ بندہ ایک قرات دا بہت بڑا عالم سی وہ بندہ دنیا تو ٹر گیا اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار علماء دنیا تو جا رہے ہیں علماء دنیا تو جا رہے ہیں کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے وقت میں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے اس موت نے کئی گھر سنج کیتے اور اس موت نے کئی گھر سنج کیتے تیران حویلیاں کر چھڑیاں اے ماں کو نو بچڑے کھولیں دی اے ماں کو نو بچڑے کھولیں دی پینا کو نو کھولیں دی بائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے اور میں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے وہ سے جوڑ سنگت دے بیکھے وہ سے جوڑ سنگت دے بیکھے تے آخر وتھاں پیا وہ جنہ بنا ایک پل نہ سریں دے وہ شکلاں یاد نہ رہیاں اکبر اللہ حضرت ذی وقار میرے پیغمبر نے فرمایا قیامت قریب منصب علم تیو لوگا جان کے جنہ دے پلے علم نہیں ہوئے گا عالم دنیا تو ٹر جان کے اور دعا کرو جڑے علماء ماضی قریب اندر فوت ہو گیا اللہ ندیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ جڑے علماء زندہ نے اللہ نے صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے اور انہاں نو فتنیاں کولوں وباواں کولوں پریشانیاں کولوں اللہ محفوظ فرمائے یقین جانو بندے جڑے عالم سن جڑے علم والے سن وہ ٹردے جاندے نے پیچھے جناب چھان گوڑا جا وہ کی کہتے نے گل گئے گلشن گئے تتورے گل گئے گلشن گئے تتورے رہ گئے عقلاں والے ٹر گئے پیچھے گو گھوڑے رہ گئے گل اصل اندرے بڑی پئیے عالم دنیا تو ٹردے جا رہے نے منصب جاہلاں دے ہتھی آندا جا رہا ہے سٹیج تے جہلا راج کرن لگ پے اللہ کولو دعا کرو اللہ دی ذات جڑے علماء زندہ نے انہاں دا سایہ تا دیر ساڈے سراں تے قائم فرمائے ایسی آرے سنا تے میرے نال ایک دوست آئے جڑے مولانا یونس بٹ رحمت اللہ علیہ دے شاگرد سن انہاں کول پڑھیا کردے سن وہ کہہ رہے سن ایک دن استاد محترم قرآن پاک دا ترجمہ پڑھا رہے سن اور قرآن پاک دا ترجمہ پڑھا دیا
جدو اس ایت تے آئے نا انا عرضنا الامانۃ علی السماوات والارض، فرماتے نے اینا روئے شیخ صاحب پورے 5 منٹاں سبحان دے رہے قرآن دی ایت پڑھ کے۔ حضرات قرآن دلاں نو موم کردا ہے، قرآن دلاں نو قرار پہنچاندا ہے۔ اللہ اکبر، اللہ قرآن سنیے، فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون فالذين هم لأماناتهم وعهدهم راعون۔ اللہ میں قربان جاواں قرآن اللہ میرا دل کر دے بار بار پڑھنو۔ ایک قرآن نورانی شیشہ، ایک قرآن نورانی شیشہ، ایک قرآن نورانی شیشہ تے سیدھی راہ بخاوے اور تیرا دین سینے لاوے وہ اتائیں چڑھدا جاوے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درار۔ اللہ تعالیٰ نے مومنہ دیا صفتاں دا ذکر فرمایا ہے۔ قد افلح المؤمنون، مومن فلاح پا گیا۔ مومن کون نے؟ الذین هم فی صلاتہم خاشعون، نمازاں وچ خشوع خضوع پیدا کرن والے۔ مومن کون نے؟ لمبیات تو بچن والے۔ مومن کون نے؟ زکاتاں ادا کرن والے۔ مومن کون نے؟ اللہ اپنی فروج دی حفاظت کرن والے، اپنے نفساں دی حفاظت کرن والے، اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے۔ اللہ صرف اپنی نفساں دی خواہشاں تے پوریاں کرن والے کہ جس جگہ تے جناب اللہ تعالیٰ نے حلال قرار دیتا ہے اپنی بیویاں یا اپنی ڈونڈیاں، اور کہ فرمایا والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ اللہ اگے کیا کرنا ہے؟ اچھا تھوڑے اگے گیا آج ماشاء جنہ کو نماز کی نماز پالو۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ حضرات تیزی وقار غور کر دے جانا درا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال۔ تسی ساری ماشاءاللہ پہلے پہن کے بیٹھے ہو۔ اللہ اکبر، اللہ اچھی گل درا توجہ کرنا۔ حضرات تیزی وقار غور کر دے جانا۔ فرمایا والذین هم لأماناتہم، او لوگ جڑے امانتاں دی پاسداری کردے نے، امانتاں نو ادا کردے نے۔ حضرات تیزی وقار اگر پچھلیاں تو ایتاں تے غور کیتا جائے، پچھلی آیت اندر زکات دا ذکر ہے۔ زکات تو مراد لوکاں دی اموال نے، تے زکات تو بعد لوکاں دی عزتاں دا ذکر ہے۔ اللہ تعالیٰ نے پہلے مال دا ذکر کیتا، پھر لوکاں
دیاں عزتاں دا ذکر کیتا تے پھر اللہ نے امانتاں دا ذکر کیتا پتہ لگا کوئی مال ساڈے کول آ جاوے او امانت ہے عزتاں لوکاں دیاں اگر ساڈے سپرد کر دتیاں جاون او بھی امانت نے انہاں دے اندر خیانت کرنا جائز نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار اور جڑا امانتاں وچ خیانت کرے اونوں اللہ تعالی نے کی آکھیا ہے فرمایا کائنات دے لوگوں امانتاں وچ خیانت کرن والا بندہ منافق ہے وہ بندہ منافق تے منافق کینوں کہندے نے منافق دی ایک تعریف تے ہے منافق دی ایک تعریف تے ہے کہ جڑا بندہ منافق ہے اتوں ہور ہوندا ہے وچوں ہور ہوندا ہے اتوں کچھ ہوندا ہے وچوں کچھ ہوندا ہے دعا کرو اللہ اتوں بھی سونا بنائے اللہ وچوں بھی سونا بنائے اللہ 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 سیانے کہندے نے جڑی ہوے خواب بیڑی ہوندی اس دی تعبیر چنگی کئی پھل کھان وچ ہن کوڑے پر ہوندی انہاں دی تاثیر چنگی بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تو تصویر چنگی او چنگا ہے اس نو جان تو اے عابد جس بندے دی ہووے اخیر چنگی اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ تیزی وقار غور کر دے جانا درا منافق دی ایک تعریف دے ہے کہ منافق تو ہوندا تے وچ ہوندا تے صحیح البخاری وچ آندا ہے کتاب الایمان اندر آندا ہے میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے آیت المنافق ثلاث منافق دیاں تین نشانیاں کیڑیاں میرے پیغمبر فرماتے نے اذا حدث کذب منافق بندہ جدوں بھی گل کردا ہے گل جھوٹی کردا ہے اگے فرمایا واذا وعد اخلف منافق بندہ جدوں بھی وعدہ کردا ہے باتیں دی خلاف ورزی کردا ہے اور تیسرے نمبر تے فرمایا واذا اؤمن خانا منافق بندہ جدوں امانت رکھی جائے تے امانت وچ خیانت کردا ہے پتہ لگا امانتاں وچ خیانت کرن والا بندہ کون ہے منافق ہے ایک دوسری حدیث تے غور کرنا حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کتاب العلم دی روایت ہے ایک جھٹکا جب بندہ دیہاتی میرے پیغمبر دے کول آیا عرض کردا اللہ دے محبوب پیغمبر مت الساعہ قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماتے نے قیامت کدوں آئے گی اذا زجیت الامانہ فرمایا جدوں امانتاں ضائع کر دتیاں جان گیاں امانتاں وچ خیانتاں کیتیاں جان گیاں انہیں آکھیا محبوبا امانتاں وچ خیانت کرن دا کی معنی فرمایا جدوں معاملہ منصب ایسے لوگاں دے سپرد کر دیتا جائے گا جڑے نا اہل ہون گے جدو حق جناد منصب انج دے لوگاں نوں دے دیتے جان گے جڑے لوگ اہل نہیں ہون گے منصب دے اللہ حضرت امام بخاری نے اس حدیث نو کتاب العلم وچ بیان کیتا ہے یہ بھی پتہ چلتا ہے علم دی مسند انہاں لوگاں کول آ جائے گی جنہاں دے پلے علم نہیں ہوئے گا ممبراں تے جدے لوگ آ جان گے جڑے علم تو خالی ہون گے سٹے جاتے جدے لوگ چڑھ جان گے جڑے علم تو ویلے ہون گے حدیث دیاں مسجداں تے جدے لوگ آ جان گے جنہاں دے پلے علم نہیں ہوئے گا خود بھی دیکھو نا آہستہ آہستہ جڑا جناب امانت علم اٹھ دا چلا جا رہی ہے اے ایک سوا مہینے دی اندر 5 علماء کرام دنیا تو چلے گئے 5 علماء کرام فوت ہو گئے اللہ اللہ حضرت مولانا عبدالحمید ہداروی شیخ الحدیث رحمت اللہ علیہ ماضی قریب اندر دنیا تو چلے گئے شیخ الحدیث مولانا عبدالرشید راشد ہداروی رحمت اللہ ماضی قریب اندر دنیا تو چلے گئے حافظ عبد الرحمن لدھیانوی رحمت اللہ علیہ ماضی قریب اندر دنیا تو چلے گئے